تنویر بخاری ناں دے کئی شاعر تے ادیب نیں۔ میرا نام وی تنویر بخاری اے۔ انٹرنیٹ دی ویب سائٹ اتے، یعنی یوٹیوب اتے، گرمکھی وچ لکھی ہوئی اک غزل دتی گئی اے، واشنا اڈ جائے گی تے مگر کی رہ جائے گا، جیہدے اتے تنویر بخاری دا ناں درج اے، پر اوتھے جیہڑی تصویر دتی گئی اے، اوہ میری نہیں، کسے ہور تنویر بخاری دی اے۔ میں تہاڈے سامنے حاضر ہاں۔ میرا ایڈریس اے تنویر بخاری، پنجابی کلچرل سینٹر، کڑیال کلاں، تحصیل نوشہرہ ورکاں، ضلع گوجرانوالہ، پنجاب، پاکستان۔ میں جیہڑی غزل پیش کر رہیا، اوہ 1980 وچ چھپن والی کتاب شیشہ وچوں اے۔ عرض کیتا اے، واشنا اڈ جائے گی تے مگر کی رہ جائے گا۔ واشنا اڈ جائے گی تے مگر کی رہ جائے گا۔ رہن دے، بس رہن دے، مٹی نوں سونا نہ بنا۔ رہن دے، بس رہن دے، مٹی نوں سونا نہ بنا۔ شام پیندی اے تے لوکی مل بہندے نیں کلب۔ شام پیندی اے تے لوکی مل بہندے نیں کلب۔ نہیں گھراں دے دیویاں وچ تیل جس طرح رہ گیا۔ نہیں گھراں دے دیویاں وچ تیل جس طرح رہ گیا۔ اج تے اک ویہڑے والے نوں وی نہیں میری پچھان۔ اج تے اک ویہڑے والے نوں وی نہیں میری پچھان۔ جھکھڑاں توں پہلے سارا پنڈ سی جانو میرا۔ جھکھڑاں توں پہلے سارا پنڈ سی جانو میرا۔ ہر نویں ساہ شکریہ کردے رہوو او مرنیو۔ ہر نویں ساہ شکریہ کردے رہوو او مرنیو۔ ایس ویلے زندہ رہنوں ودھ نہیں کوئی معجزہ۔ ایس ویلے زندہ رہنوں ودھ نہیں کوئی معجزہ۔ مر گیا تنویر، ہوئی نہ کسے نوں وی خبر۔ مر گیا تنویر، ہوئی نہ کسے نوں وی خبر۔ نال دے کمرے چ اوویں ریڈیو وجدا رہیا۔ نال دے کمرے چ اوویں ریڈیو وجدا رہیا۔ مر گیا تنویر، ہوئی نہ کسے نوں وی خبر۔ نال دے کمرے چ اوویں ریڈیو وجدا رہیا۔